السلام علیکم دوستو، میں آپ کا اپنا اسد علی اور آپ دیکھ رہے ہیں زی ڈرامہ فیصل آباد۔ اور آج ہم پہنچے ہیں ایک ایسی شاپ پر، ایک ایسی مارکیٹ میں جہاں پر جانوروں کا سامان ملتا ہے، ان کے زیورات ملتے ہیں، یعنی کہ گھنگرو، ان کے کینٹھے، ان کی مالا اور ان کے وہ گھڑیال جو ہوتے ہیں وہ یہاں پر فروخت ہوتے ہیں۔ اور یہاں پر ایک جگہ پر کہیں بحث چل رہی ہے کسی کسٹمر کی، دیکھتے ہیں وہاں کیا ہو رہا ہے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا بھائی جان، ایہہ کی ہو رہیا ایتھے، کی مسئلے مسائل نیں؟ پتا نئیں کون لوک آ، اسیں جانوراں دیاں لائیاں وا، ایہہ کہندے جی اسیں ایہدے ویاہ لئی لینی آ۔ اچھا، ایہہ شادی واسطے سامان لین آئے آ۔ شادی کنہاں دی جناب؟ میں لاڑا بننا۔ ایہہ تہاڈے بھائی دی؟ میرے وڈے، ہاں جی بھا جی۔ کدوں شادی ایہناں دی؟ بھا جی، ایہہ عیدوں 4 دن بعد شادی ایہناں دی۔ اچھا، عیدوں 4 دن بعد شادی، تے تسیں کی لین آئے او؟ ایہنے گانی لین آئے ایہناں واسطے جی۔ سہرا، لاڑا بننا۔ سہرا لینا؟ اوہ لاڑے والے سہرے نئیں گے بھراوا۔ او توں ہاتھی آ، توں چپ کر۔ ہاں۔ اچھا جناب، ایہہ تسیں جیہڑا سامان ویچ رہے او، ایہہ دولہیاں واسطے آ؟ او نئیں بھائی، ایہہ جانوراں دا، وڈی عید آ گئی اے نا، سجاوٹ کر کے ذرا جانور سوہنے لگدے۔ او ویچن وی جانور ای ڈیا۔ نئیں، ویسے لے وی جانور ای رہے آ۔ کی کہہ رہے میرے وڈے بھرا نوں بھائی، جانور آ؟ بھائی جان، ایہہ جیہڑا سامان اے، دیکھو نا، ایہہ جیہڑے پھل ٹنگے نیں یا گانیاں ٹنگیاں نیں، ایہہ لاڑیاں واسطے ساریاں۔ بھائی میری گل سنو۔ ہاں جی، ہاں جی۔ آہ وا، ایہہ اسیں بڑے دے نا پیراں تے بنھی دی آ۔ اچھا۔ ایہدے گلے چ بنھدے چنگے لگدے آ۔ بالکل صحیح گل اے۔ ویسے اگر تسیں ایہہ پہنو تے بہت اچھا۔ اچھا، تہاڈے کول جھانجراں ہے، جھانجراں؟ آہ ویکھو، ارے آؤ۔ دکھاؤ، دکھاؤ۔ آہ ڈبا پیک جھانجراں ساڈے کول۔ واہ، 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 واہ۔ ہن ایہنے ویاہ تے پا کے مہندی تے نچنا تے ہے نئیں۔ ٹھیک اے نا، ایہہ جانوراں لئی آ۔ اوئے۔ دیکھو، اصل چ ہیگی جانوراں دی قربانی۔ ہاں۔ تے ایہہ لاڑا وا، ایہدا ویاہ وا تے ایہدی وی قربانی آ۔ اوہدے واسطے اگر زیور چاہیدا تے ایہدے واسطے وی چاہیدا۔ اج ایتھوں دیکھو، آہ اسیں ویہڑے تے پائی دی آ۔ ہاں، ایہدے دادے نے ویاہ تے پایا سی۔ ایہدے اسیں پاواں گے ایں کر کے۔ واہ، واہ، واہ۔ بھائی میری او وی کرن ڈئے، میرے بھرا دی بے عزتی کر رہے۔ منٹ صبر تے کرو، اوہدے پا کے کوئی ٹرائی تے کراؤ نا۔ آہ دیکھو، آہ پے گئی۔ او یار، میں نئیں پاؤنا، ویاہ تے پاؤنا، میں نئیں، میں لالا میں ویاہ تے پاؤنا۔ او بھائی، اک منٹ صبر کرو۔ او آہ دیکھو۔ او میں نئیں لالا ویاہ میں۔ اک منٹ بھا جی، میری گل سنو، ایہہ کڈھو ایتھوں کوئی گانی گونی ایہدے کول پا کے تے۔ نئیں، آہ دیکھو، آہ پے گئی آ۔ آہ دیکھو، جدوں پہلی سلامی پینی، ایہنے بیل وجا دینی۔ واہ، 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 واہ۔ ایہہ فارغ نئیں بھائی، نئیں۔ ایہہ بھائی جان، اک منٹ میری گل سنو، ایتھوں کوئی ایہہ لاؤ نا ذرا، ایہہ لاؤ، کھولو ذرا، کڈا پیارا وا، کھولو ذرا۔ آہ لو جی۔ ایہہ کنے دا جناب؟ ایہہ جی اسیں جانور والے تے 400 دا دئی دا، ایہدے لئی 800 دا۔ ایہدے لئی کیوں 800 دا؟ شگناں دا کم ہو گیا نا۔ شگناں دے کم، شگناں۔ او، ایہہ گل چ پاؤن والی آ۔ گل چ پاؤنا وا۔ گل۔ ایہہ ایداں کر کے، ایہہ۔ واہ، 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 واہ۔ اوئے، او لے جاؤ ڈھڈ والا ویاہ۔ نئیں بھائی، ڈھڈ والا۔ اچھا بھا جی، ایہہ دوندا کہ چوگا وا تہاڈا بھرا؟ ایہہ مینوں لگدا تیری قربانی نئیں۔ اوئے، او بڑا دھوبی گھاٹ ورگا۔ قربانی ہوندی آ۔ بھائی جان، بھائی جان، ایہدا کوئی نوہ تاں نئیں ٹٹا ہویا؟ بھائی، کی کہی جاندے سانوں؟ او میں کہیا جی قربانی نئیں ہیگی، تسیں سامان لین آئے او ایتھے۔ ویسے تسیں ایہہ دسو وی چلدے ویاہ دے وچ تسیں کدھر آ گئے؟ اسیں کدھر آ گئے؟ اسیں تے دنیاداری نوں دکھا رہے آں کہ دیکھو اج وڈی عید آ رہی تے کی بن رہیا وا۔ او بھائی، 1000 سی سی کتیا، توں چپ رہ، توں کوئی گل نہ کر۔ او یار بھائی، توں لینا کی آ، مینوں ایہہ دس۔ ایہنوں میں مشہوری تے دیکھیا۔ کیہڑی مشہوری چ دیکھیا؟ آہ گائے سوپ دی نئیں آؤندی؟ آہ دس آ۔ اچھا، میں کہیا جناب، ایہنوں دکھاؤ کوئی زیورات ایہدے، کوئی گانا پھلا۔ اچھا، مسہری دا سامان وی لینا۔ ارے آؤ بھائی، اک منٹ گل سنو۔ ایہہ کی چیز اے؟ مسہری دا سامان؟ او نئیں او بھائی، ایہہ ویہڑے تے لپیٹی دا ڈھڈ تے۔ ایہہ ڈھڈ تے لپیٹی دا ویہڑے تے۔ آہ لاہ کے دیو جی ایہنوں۔ یار، ایہہ توں کچھ بہت آ ہوندی نئیں۔ او چل آ کچھ۔ او میرے بھائی، شادی اے بھا جی، کی قربانی اے جی؟ بھائی، لاڑے دی وی قربانی ہوندی، جانور دی وی قربانی ہوندی، گل کرن دا مقصد ایہہ آ۔ اپنا؟ بھا جی، ہویا ویاہ میرا۔ تے توں ایتھوں سامان لیا سی؟ نئیں بھا جی، میں نال دی دکان توں لیا سیگا۔ او میری گل سن، ایہہ جانور تسیں سارے وڈی عید تے ویاہ رکھدے آ؟ بھا جی، گوشت سستا ہوندا ایس کر کے۔ او سستا نئیں ہوندا، قربانی دا کھاندے آ۔ نئیں بھائی، ایداں نہ کہہ سانوں۔ ایہہ جیہڑیاں چیزاں نا، ایہہ تیرے بھرا دے نئیں چنگیاں لگنیاں۔ اوئے، آہ 1000 سی سی کتے، لالا کہندا نئیں چنگیاں۔ او بھائی، دے وڈے بھرا نوں، دے میرے نوں، دے یار۔ او نئیں نا، چلو پیسے کڈھو فیر۔ کڈھو، کڈھو، کڈھو۔ اوئے اپنے کڈھ، ایڈا سیانا ویاہ نوں توں۔ او بھائی میرے، او دیکھو تسیں ویاہ کرن آئے او، آخر پیسے لے کے آئے او نا تسیں۔ ایہہ میں کہیا بھاویں تسیں سامان تے سانوں وکھاؤ نا پہلے۔ او سامان کیہڑا دیکھنا؟ آہ جیہڑا اپنا آہ بلیک بیلٹ کنے دا؟ ایہہ بھا جی۔ ایہہ ریسلنگ والیاں واسطے اے یا جانوراں واسطے اے؟ او نئیں نئیں، ایہنے اپنے دیکھ، میری گل سن۔ تسیں امین پور بازاروں لے کے آؤنا۔ ہاں۔ اوہ ایڈا سوہنا نئیں ہونا۔ اچھا۔ کی کہندا؟ ہاں، دکھاؤ، دکھاؤ۔ آئے ہوئے، کلیپ ہونی چاہیدی ایہدے واسطے۔ میں نئیں، میں او نئیں بھائی، نئیں۔ او نئیں بھائی، نئیں۔ میں نئیں۔ کیہڑا لینا، کیہڑا لینا، کیہڑا لینا؟ ہن ایہہ پا کے میں ایہدے ول جانا وا۔ کیہڑا لینا، کیہڑا لینا؟ دیکھ، پسند کر۔ آہ لے۔ آہ کیہڑا لینا؟ آہ لے۔ آہ دکھاؤ جی، آہ دکھاؤ۔ ایہہ لینا؟ ایہہ دکھاؤ۔ ایہہ دکھاؤ جی، ایہہ دکھاؤ۔ آہ دکھاؤ۔ او میرے بھائی دی بے عزتی نہ کرو بھائی، وڈے۔ او بھائی نا کلنگی والا جناب، کلنگی والا۔ کلنگی والا؟ ایہہ کلنگی والا، کلنگی والا کہندے ایہنوں۔ ایہہ تیرے کنگ کنگ، تیرے کنگ کنگ۔ واہ، واہ، واہ۔ آہ دیکھ نا، ایہدا انگوٹھا وی لک گیا ایں کر کے۔ دیکھ لو مامے، او مامے سوہرے نوں کنا پتہ۔ اچھا جناب۔ لو بھا جی، نال آ وی۔ ایہہ کاہدے بھا جی؟ ایہہ جدوں ساہ چڑھ جاوے، پانی نئیں پینا ایہناں نے۔ ایہنے مینوں گھوڑا سمجھیا وا، لالا۔ گھوڑا نئیں، تینوں مچھر سمجھیا میں۔ اوئے، اوئے۔ ایہہ بھا جی تہاڈے کھان پین واسطے سامان آ۔ آہ تینوں میں کیوں دین لگا بھلا؟ کیوں دین لگا؟ ویاہ توں بعد جدوں توں رن مریض ہونا، فیر کپڑے ایہہ چ ای دھونے آ۔ میں تیرے چ نا ایہدا پنچر چیک کر لینا، گباریا جیہا۔ ہاں۔ اچھا یار، مینوں ایہہ دسو، تسیں لینا کی آ؟ مینوں کیوں کھپاؤن ڈئے آ؟ جناب، سامان لینا وا۔ میں بھائی اوہ لینا۔ آہ بلیک بیلٹ دکھاؤ بھائی نا، ایہہ والا۔ منڈا ساڈا پہلوان آ۔ بلیک بیلٹ آہ لین لگے۔ او بھا جی، منڈا ریسلنگ لڑدا وا، پہلوان آ، اوہنوں شوق آ۔ توں گجرانوالے آیا منڈا۔ ایہہ مینوں کالا کہندا۔ او ایویں کہندا کالا، بھلیکھے نال کہہ تا۔ تیرا پیو ہوؤ کالا، تیرا دادا ہوؤ کالا۔ ہاں، تینوں میں دساں، دکانداری کر۔ ایہہ کداں پاؤنا بھا جی؟ ایہہ ایداں پاؤنا۔ اوہنوں پاؤن دے دکان والے نوں۔ بھا جی، آہ پا کے دکھاؤ کداں پاؤنا۔ جداں جیہنوں کم آ، اوہنوں چکسی دا ہوندا۔ پچھے ہو ذرا۔ ایہہ دیکھو جی۔ آہ ہا ہا ہا، ٹل والا۔ آہ پہلی دفعہ دیکھنا تسیں بیل والا لاڑا۔ واہ واہ واہ، بیل والا لاڑا جی، بیل والا لاڑا۔ آہ بیل والا لاڑا جیہڑے ایہناں لے جانا۔ آ تاں گئے، ایہناں نوں پچھ پیسے وی ہیگے آ؟ او بھائی، ہے پیسے ہے وا۔ اوئے۔ نئیں دینے۔ ایہنے سانوں پانی دا پچھیا وا؟ لے پانی دا پچھیا سالیا، توں پیاسا وی آیا جانا وا۔ آ توں میرا سوہرا۔ پچھاں تینوں۔ ہاں۔ کڈھ دے یار، چھڈ دے ایہنوں۔ میں نئیں دینا، میں نئیں دینا۔ او دیو بھا جی ایہنوں۔ پیسے دکھا، نئیں تے کھپائی جا۔ توں سودا دکھا۔ ساڈی دکان۔ اچھا بھائی نا، میری گل سنو، ایس دوست دی ہیگی شادی، ایتھوں کوئی اچھی چیز ہو جائے تے کلنگی کلونگی لگی ہووے۔ او گیا، گیا۔ او کتا جیہا گیا۔ آہا، واہ جی واہ۔ ایہہ کی اے جناب؟ ایہہ جناب کلگی والا وا۔ ایہہ جدوں ایں کر کے لانا نا، جدوں اوہنے ترنا، ایں، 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 ایداں کرنا ایہنے۔ اچھا جی۔ او بھائی، تیری دادی دے پایا ہووے، کڈا سوہنا لگوگا۔ او بھائی نا، اوہ دماغ نئیں صحیح ہیگا، دوائی کھاندا اے۔ دکانداری the time آ یار، ایہہ کھپاؤن ڈئے۔ میں کاکا واں بھا، میں کاکا واں۔ بھائی، پہلے دیاں سنتاں کرا، توں ویاہ کراؤن لگا۔ توں چمنیاں وا، توں جو مننا یار۔ بھائی، ہوئیاں ای آ، چیک کر لو۔ میرے دا انگوٹھا تے کڈھا لا پہلے۔ تینوں کی، تینوں فیچر فڑاواں؟ اوہناں نے کہنا قبول اے، اوہنے کہنا م، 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 م۔ او جے میں تن واری ایداں کروں۔ اوتھے جا کے بے عزت ہوئے گا، چنگا بھلا توں پڑھیا لکھیا۔ لے تیری بڑی عزت تے ووٹاں پیندیاں۔ پہلے ایہدا رنگ چٹا کرا، لکھ روپیہ لا کے ایہنوں کلی کرا پہلے۔ ہن فیس واش کرا کے آیا، کتا کہندا رنگ کالا وا۔ او مسٹرڈ وی نئیں چلدے اج کل۔ بھائی چلدے آ، کی ہویا تینوں؟ اچھا، توں کڑی والیاں نوں دکھایا منڈا؟ دکھایا وا، پسند کیتا اوہناں نے کہ اوکے آ۔ میں اوہ لینا وا، میں اوہ لینا یا اوہ لینا وا، تسیں کی ٹائم ضائع کرنا لیا وا؟ میں اوہ لینا، اوہ لینا۔ کی لینا بھائی؟ آہ واقعی لینا وا توں؟ جے توں کہیا نا مینوں پسند نئیں آیا تے فیر دیکھ لئیں۔ نئیں نئیں، میں ایہی لینا وا بھا۔ دکھاؤ بھائی، دکھاؤ، جیہڑی لاڑے نوں شے پسند آ، وکھاؤ۔ میرے بھرا نوں دے دیو، میرے بھرا نوں جو منگ رہیا تہانوں۔ بالکل ملے گا جناب، پیسے جو دینے آ۔ ایہہ لو جی۔ ایہہ کی آ بھائی نا؟ ایہہ وی۔ ایہہ ہلدی آ، ہلدی۔ تسیں تاں مینوں کہیا سی لاڑا گونگا وا۔ او نئیں بھائی نا، گونگا نئیں، ویسے گونگا گونگا ایہنوں کہندے، گونگا نئیں ہیگا۔ توں گونگے نوں سلامی پاؤنی اے؟ تینوں کی، میں ہوواں نہ ہوواں۔ آہ لو جی، ایہنوں آہ دینے آں۔ اچھا۔ ایہہ ایتھے نئیں کھلن۔ او کوئی گل نئیں، کھولو نا، ویسے ای چیک کرا دیو۔ ایہہ تد نئیں کھلن ڈیا، تیرے ناپ دا۔ آہ ہا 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 ہا۔ واہ واہ واہ۔ میں سجیا واں۔ اچھا جی، مینوں ایہہ دسو، تسیں کی محسوس کر رہے او؟ میں ایہناں ول جا رہیا۔ ایہہ تہاڈے ول کی لین جا رہے آ؟ پیسے دین۔ ایہہ میرے ول قربان ہون جا رہے آ، کیونکہ اسیں ایہی کرنا ہن۔ سانوں کسے نے کہیا حرام جانور کرنا تسیں۔ او حرام نئیں ہیگا بھائی، اصل ہیگا وا۔ ہاں۔ یار بھائی، تسیں کچھ لینا یا مینوں دسو کی کرنا تسیں؟ آہ لے۔ میری عید خراب کری جاندے تسیں۔ عید اسیں او تیری بھائی نا، عید تہاڈی کداں خراب؟ تہانوں اوہ پیسے وٹاؤن، اپنے لاڑے دی شاپنگ کراؤن۔ دکھاؤن تاں سہی، اوہناں نے مینوں لگدا دن وی ترلیاں نال رکھے۔ تسیں بھائی عجیب بندے او، کداں دیاں گلاں کرن ڈئے، اگلے تہانوں پیسے وٹاؤن آئے آ۔ او پیسے ایہناں کول وٹے ہوئے صرف 10 روپے آ۔ بھائی نئیں، پیسے ہے وا، دے تک۔ تسیں پیسے کیوں نئیں؟ ہاں۔ سودا دکھا، سودا دکھا۔ او نئیں نئیں، سودا نئیں دکھانا، پیسے دکھانے آ۔ تیرا ویاہ وا، توں کیوں غیر سودا دیکھنا؟ او یار، ایہہ گل نئیں کرن ڈیا۔ میری گل سن، پیسے کول ہے وا، اسیں بھرا نوں لے کے آئے ہیگے آں، تسیں سانوں گانیاں دکھاؤ، سانوں مال دکھاؤ۔ کی جے پاٹی ہتھ پا کے کڈھ لینا، پیسے نئیں کڈھدا وی۔ پاٹی جے ثبوت ای ہیگی بھائی، چیک کر لو بھلا۔ میں نئیں، او یار لے گیا۔ او بھائی نا، تہانوں پیسے دین گے، تسیں کیوں پریشان ہو گئے او؟ او یار، ادھے گھنٹے توں مینوں کھپان ڈئے آ۔ اودوں دے تاں دتے نئیں ہیگے۔ اوئے 1000 سی سی کتیا، اسیں تینوں کدوں کھپایا؟ یار، ایہناں دوناں نوں کتے۔ او بھائی نا، دیکھو میری گل سن، لاڑا وا، معصوم آدمی آ، ماڑا بندہ وا، چلو تسیں تعاون کرو، کوئی سامان دیو ایہناں نوں۔ او بھائی، سامان ایہہ سارا جانوراں دا وا ایہناں نوں۔ ایہہ وی جانور ای آ۔ تیرا پیو جانور، تیرا دادا جانور۔ او سالیا، تیری شکل جانوراں ورگی آ۔ تیری پھپھو جانور۔ او کیسا کتے دی باچی ورگا منہ آ تیرا۔ ایہناں نے ایداں نئیں ہٹنا۔ آہدے سوہرا، آہدے۔ ایہہ کی اے جناب؟ ایہہ سوہرا پاؤں۔ ایہنے مہندی تے ایداں ایداں کرنا۔ آہا، واہ بئی واہ۔ لو جی۔ یار جی۔ واہ بئی واہ۔ دیو، دیو 1000 روپیہ۔ دے دنے آں اک شرط تے۔ کیہڑا؟ جتھے اینا کچھ پایا وا، ہن اوہ وی دے۔ آئے۔ آ دیکھ لے، ہن مینوں کھجاؤن ڈئے آ ایہہ۔ کوکا دے، کوکا۔ کوکا۔ کوکا میں پایا ماہیا۔ تینوں کوکا دواں۔ ماما، اوہدے چاندی دی ٹلی لگی آ، آہ وی لگی آ۔ اوہ بھلیکھے جا توں رنگ ای آ چاندی دا کلا۔ اسیں پیسہ نہیں دینا، اسیں چلے آں۔ اوئے، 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 نہ لاہو، سامان لاہو، سامان لاہو، اوئے سامان لاہو، او بھائی، اوئے سامان لاہو، اوئے سامان پھڑی، پھڑی۔ تے ہن پتہ نہیں ایتھے کی بنے گا۔ آ ہن کتے ہور چلدے تے دیکھدے کی ہو رہیا عید دے وچ۔